کسوری کی یہ بات ہے، پھولوں کی برسات ہے، بی ایس اسلامک سینٹر دین کی اشاعت ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم، أرسله الله بالحق بشيرا ونذيرا، اللہ بإذنہ وسراجا منیرا، ان اللہ وملائکتہ یصلون علی النبی، یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، اللہم صل علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لله
للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ قال النبي صلى الله تعالى عليه وسلم من عال جاريتين حتى تبلغا یأتی یوم القیامت انا وہو کہاتین واشار بالسبابت والوسطى وفرج بینہما او کما قال صلی اللہ تعالی علیہ وسلم یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے۔ سامعین محترم، واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز، قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے خطبہ سماعت فرمانے والی معززات مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، ارزانی پر قصور دے غیور باشعور باوقار مسلمانوں، مختلف علاقیاں چوں، دیہاتاں چوں، قصبیاں چوں تشریف لانے والے معزز مہمانوں، دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڑی سب دی جمعۃ المبارک دی حاضری اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ساڑی بخشش اور نجات دا ذریعہ بنائے۔ جس طرح آج میں اور تسی سارے 23 جولائی 2021 دے خطبہ جمعۃ المبارک اندر مل بیٹھے ہیں، اللہ ان جنت کٹھیاں فرمائے، حضور دے حوض کوثر تے کٹھیاں فرمائے، نبی پاک علیہ السلام دے پیارے پیارے خوشبودار ہتھاں چوں اللہ تعالیٰ سانو سارے نو جامع کوثر نصیب فرمائے۔ حضرات، اللہ تعالیٰ دی جتنی بھی تعریف کیتی جائے، حمد و ثنا کیتی جائے کم ہے۔ او اللہ جو ساری کائنات نو بنان والا ہے، ساری کائنات دا نظام چلان والا ہے، نہ دنیا بنان اندر کسے دا محتاج، نہ دنیا چلان اندر کسے دا محتاج۔ دنیا بنان اندر بھی وحدہ لا شریک ہے، دنیا چلان اندر بھی وحدہ لا شریک ہے، اپنی ذات اور صفات اندر بھی وحدہ لا شریک ہے۔ بے شمار درود و سلام، ان گنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقائے دو جہاں، پیغمبر آخر الزمان، صاحب قرآن، رحمت للعالمین، سید الاولین والآخرین، امام الانبیاء والمرسلین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے جو ساڑھے سب دے رہبر بن کے آئے، رہنما بن کے آئے، مقتدا بن کے آئے، پیشوا بن کے آئے، اللہ اس محبوب دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ حضرات، اولاد اور ماں باپ دا رشتہ اللہ تعالیٰ نے بڑا ہی عظیم اور بڑا ہی پیارا رشتہ بنایا ہے۔
اور پھر ان رشتوں وچوں باپ اور بیٹی دا رشتہ بڑا حسین رشتہ، بڑا خوبصورت رشتہ ہے۔ خطبے دیاں کڑیاں، جمعے دیاں کڑیاں، قبولیت دیاں کڑیاں ہوندیاں نے۔ دعا فرماؤ اللہ ہر مسلمان دی بیٹی دے مقدر اور نصیب اچھے بنائے۔ اولاد اللہ تعالیٰ دی بہت بڑی نعمت ہے۔ ضروری نہیں ہے کہ بیٹا ہوئے تے تاں ہی نعمت ہے، بیٹا ہوئے تاں بھی نعمت ہے، جے بیٹی ہوئے تاں بھی نعمت ہے۔ اولاد بیٹا ہوئے تاں بھی اللہ تعالیٰ دا فضل تے کرم ہے، بیٹی ہوئے تاں بھی اللہ دا فضل تے کرم ہے۔ کسے بھی نعمت دی قدر دا اندازہ انسان نو ادو ہوندا ہے جدو بندہ اس نعمت تو محروم ہوئے۔ تندرستی کتنی بڑی نعمت ہے، کسے بیمار نو پوچھو نا، سانو ہٹیاں کٹیاں نو کی پتا تندرستی کتنی بڑی نعمت ہے۔ جڑے ہسپتالاں دے ایمرجنسی وارڈ اندر، ICU وارڈ اندر جمع نے بیچارے، نہ مرضی دا کھا سکدے، نہ مرضی دا پی سکدے، نہ چل سکدے، نہ ٹر سکدے، انہوں نے پوچھو تندرستی کتنی بڑی نعمت۔ اے اکھیاں کتنی بڑی نعمت ہے، کسے نبی نے پوچھو۔ اے زبان کتنی بڑی نعمت ہے، کسے گونگے بہرے دے اشارے نو دیکھو۔ حضرات اولاد کتنی بڑی نعمت ہے، کسے بے اولاد نو پوچھو۔ جڑا رات بھی رو رو کے دعاواں کردا ہے، دنے بھی روندا ہے، اللہ جے بیٹا نہیں دینا چل بیٹی عطا کر دے، کو کر دی رونق ہی بن جائے، بہار ہی بن جائے۔ جی اللہ تعالیٰ نے نعمت عطا کیتی ہے دی قدر کرو، اور یاد رکھنا ہر نعمت دے بارے اللہ نے قیامت نو سوال کرنا ہے۔ اولاد دے بارے بھی اللہ نے سوال کرنا ہے۔ اولاد دی کی تربیت کی تھی، اولاد نو کس رستے لگایا، اولاد دا کیسا رویہ بنایا، کیسا اخلاق بنایا، کیسا کردار بنایا، اولاد نو کیسی سوسائٹی مہیا کی تھی، کیسا ماحول مہیا کیتا، سوال ہوئے گا، پوچھا جائے گا، اسا سارے کو پوچھا جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات بیٹی بھی بہت بڑی ایک نعمت ہے، اللہ تعالیٰ دی خاص رحمت ہے۔ آئیے سنیے قرآن، اللہ دے قرآن تے غور کرو گے پتہ چلے گا جدو اللہ نے اولاد دا ذکر کیتا ہے پہلے بیٹے دا ذکر نہیں، پہلے بیٹی دا ذکر کیتا ہے۔ کتے لئے ہے قرآن چ مالک کائنات نے فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ مالک کائنات نے فرمایا لوگوں سن لو، زمیناں دا بادشاہ بھی اللہ ہے، آسمانہ دا بادشاہ بھی اللہ، زمینہ تے اختیار بھی اللہ دا، آسمانہ تے اقتدار بھی اللہ دا ہے، زمین و آسمان دا بادشاہ اللہ ذوالجلال ہے، ساری کائنات دا مالک و مختار اللہ پاک، اللہ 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 او مرضیاں والا ہے، جو چاندہ پیدا کردہ ہے، او مالک مرضیاں والا ہے، جو چاندہ پیدا کردہ ہے۔ اللہ پاک نے اگے تذکرہ فرمایا یَحَبُ لِمَن یَشَاءُ اِنَاثًا وَيَحَبُ لِمَن یَشَاءُ الذُّکُورَ۔ اللہ چاہے تے بیٹیاں عطا فرمائے، اللہ چاہے تے بیٹے عطا فرمائے۔ جدو اللہ نے اولاد دا تذکرہ کیتا ہے، اولاد دا ذکر کیتا ہے، پہلے اللہ نے بیٹیاں دا تذکرہ فرمایا۔ او مرضیاں والا چاہے تے بیٹیاں عطا فرمائے، چاہے تے بیٹے عطا فرمائے، پہلے ذکر بیٹی دا ہے۔ کیوں؟ مالک دیاں مرضیاں نے۔ اللہ پاک نو پتا سی نا
بیٹا جمے تو خوشیاں ہر کوئی منائے گا، بیٹا پیدا ہوئے مٹھائیاں ہر کوئی ونڈے گا۔ اللہ پاک نے پہلے ذکر بیٹی دا فرمایا، جنہ دا نام سن کے کئیاں دے کلیجے سکڑ جاندے، جنہ دے متھے وٹ پہ جاندے۔ اللہ پاک نے پہلے ذکر بیٹی دا فرمایا، او مرضیاں والا ہے نا، او تیاں دے وے پتر دے وے اس دی رضا۔ کی دی رضا ہے؟ بولو۔ او تیاں دے وے پتر دے وے اس دی رضا، جے کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے دا، لکھ پاویں ہنجو آندے اے موتی رولنے، اے سارے اختیار سونے اللہ کو لنے۔ اللہ اللہ مالک کبریا نے پہلے بیٹی دا تذکرہ فرمایا، یہب لمن یشاء اناسا۔ ابو داؤد دی روایت سن لو، میرے پاک نبی دا فرمانے عالی شان رحمت کائنات نے فرمایا، من کانت لہو انسا فلم یعدہا ولم یہنہا ولم یوسر ولدہ علیہا یعنی الذکور ادخلہ اللہ الجنہ۔ میرے تیرے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جنہوں اللہ نے بیٹی عطا فرمائی، جنہوں اللہ نے تھی عطا فرمائی، اللہ اللہ آپ نے فرمایا ہے او لوگوں جنہوں اللہ پاک نے بیٹی عطا فرمائی، تھی عطا فرمائی، بیٹی دے پیدا ہون تے متھے وٹ نہیں پایا، دل سوڑا نہیں کیتا، پریشان نہیں ہویا، بیٹی نو حسن منحوس نہیں سمجھیا، بیٹی دے آن تے متھے وٹ نہیں پایا۔ اللہ اللہ ہاں ہاں پھر بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیتی، انہوں زندہ درگور نہیں کیتا، او دی تسلیل نہیں کیتی، اور بیٹے نو بیٹی تے ترجیح نہیں دیتی۔ جویں دا پیار پترا نال ایویں دا پیار تیاں بھی نال، جویں دا پیار بیٹیاں دے نال انج دا پیار بیٹیاں دے نال، جن نے انج دا انصاف کیتا ہے میرے پاک نبی نے فرمایا، ادخلہ اللہ الجنہ، اللہ پاک جنت دا داخلہ تا فرمائے گا۔ اللہ پاک بیٹی نال پیار دی برکت نال، بیٹی نال انصاف دی وجہ تو اللہ جنت دا داخلہ تا فرمائے گا۔ اللہ اللہ او مسلمانوں سن لو نا، میرے پاک نبی نے بیٹی دی قدر کرندہ والد سے آئے اور آپ نے اپنی عملی زندگی دنیا دے سامنے پیش فرمائی۔ اللہ اللہ آپ نے بیٹیاں نال پیار کر کے دکھایا، آپ نے بیٹیاں نال محبتاں کر کے دکھائیاں۔ بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ معصوم جی عمر نا، چھوٹی جی عمر ہے، میرے پاک نبی کو لہاں دیا، ابو نو ملنا دیا، میرے پاک نبی ویندے میری بیٹی آ رہی ہے، میری فاطمہ آ رہی ہے، میرے جگر دا ٹکڑا آ رہا ہے، میرے پاک نبی بازو پھیلا دیں دے۔ اللہ اللہ میرے پاک نبی بازو پھیلا دیں دے، اور بیٹی بھی دوروں بازو پھیلا لیں دی، ابو جان دے سینے نہ لگ جان دی، آ کے نا بیٹی بابا جان دا چہرہ چم دی، اور نبی پاک اپنی بیٹی دا چہرہ چم دے، محبت کر کے دکھائی، پیار کر کے دکھایا۔ دنیا نے دسیا لوگو تیاں نال انج پیار کرو جویں آمنہ دلال پیار کر دے، جویں محمد مصطفیٰ پیار کر دے نے، ایویں دا پیار کرو، ایویں دا پیار۔ بیٹیاں نو ماپیاں تے بڑا مان ہوندا ہے، بیٹیاں نو تیاں نو ماپیاں دا بڑا مان ہوندا ہے، اور خاص کر ابو دا بڑا مان ہوندا ہے۔ اللہ اللہ باپ دے سر تے تیاں موجاں مان دیا، باپ مرن تے پاپیاں بھی نہیں جان دیا، اونا دے اپنے ویر بھی آکھے لگ دے نہیں، اونا دے اپنے ویر بھی آکھے لگ دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں، ٹر جاون جد باپ تے مڑ کے لب دے نہیں۔ اللہ اللہ پتر بے شک سارے جہان تو مندے نے، ماپے آکھن نہیں جگ تو چنگے نے، پتراں خاطر خیرت پیچھے لگ دے نہیں،
टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं बाब लवर्गे होर सहारे लभदे नहीं बाब लवर्गे होर सहारे लभदे नहीं टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं बाप मरन ते सारे हौसले टह जांदे तियां पुत्र मुश्किलां दे विच पै जांदे बाप मरन ते सारे हौसले टह जांदे तियां पुत्र मुश्किलां दे विच पै जांदे लोग पराए कदे भी नेड़े लगदे नहीं लोग पराए कदे भी नेड़े लगदे नहीं टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं अल्लाह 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 बाप मरन ते वेड़े सुंजे हो जांदे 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 खुले बूए टो जांदे किसे नू भी लोग बाप गवाचे लभदे नहीं टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं बाप दे सिर ते तियां मौजां मान दिया मर जावन जद बाप ते पापियां भी नहीं जान दिया उन्हां दे अपने वीर भी आखे लगदे नहीं टुर जावन जद बाप ते मुड़ के लभदे नहीं अल्लाह पाक ने बाप ते बेटी दा रिश्ता कितना प्यारा बनाया अल्लाह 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 लोगो मेरे पाक नबी दी बेटी फातिमा ज़हरा रज़ी अल्लाह तआला अन्हा दा हाल किए मेरे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम बीमार ने 12 रबीउल अव्वल करीब आ गया है 12 रबीउल अव्वल दियां कड़ियां आ गईयां ने मेरे पाक नबी ने फरमाया लोगो ऐ शाम मेरी बेटी फातिमा नु बुलाओ अल्लाह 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 उस वेले बेटी ज़ैनब भी दुनिया तो जा चुकी सी रुकैया भी दुनिया तो जा चुकी सी आप दी बेटी उम्मो कलसूम भी दुनिया तो जा चुकी सी इको बेटी दुनिया ते मौजूद जिदा नाम फातिमा ज़हरा है आपने फरमाया शाह फातिमा नु मिलन जी कर रहा है मेरी धी फातिमा नु बुलाओ मेरी बेटी फातिमा नु बुलाओ मेरे हसन हुसैन नवासिया नु बुलाओ फातिमा नु बुलाया गया ज़हरा तेरे बाबा जान तेनू याद करदे ने तेरे अब्बू तेनू याद पे करदे ने बीबी फातिमा अपने अब्बा जान नु मिलण वास्ते आईयां अल्लाह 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 आके नबी पाक दे सराणे बैठ जांदियां ने ते की वेंदियां ने मेरे बाबा जान नु इतना तेज बुखार इंज पानी अंदर हथ गिला करदे ने बार बार नबी पाक अपने मत्थे ते लांदे अपनी पिशानी मुबारक ते लांदे बेटी फातिमा देख रही ने मेरे बाबा नु किन्ना तेज बुखार अल्लाह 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 एवें ख्याल आया मैं अब्बू दा बुखार ते चेक कराना ते अपना हाथ नबी पाक दी पेशानी ते रखिया है अपना हाथ नबी पाक दे रुखसारां ते रख दियां ने अपना हाथ नबी पाक दे मुखड़े ते रख दियां ने अल्लाह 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 हाथ गर्म हो जाता है हाथ गर्म हो जाता है मालूम हो गया बड़ा तेज बुखार आखिर बेटी इन्ना ते अब बेटी दा रोना निकल गया है चीख निकल गई है तो रो के की कहंदियां ने वाह करबा ऐजे बाप बेटी दी आपस दी मोहब्बत और सुनो कैसा प्यार है कैसी उल्फत है बेटी रो रही है वाह करब अबा हाय मेरे बाबा जान नु किन्ना तेज बुखार हाय अब्बू जी नु किन्ना तेज बुखार मेरे पाक नबी ने हिम्मत हौसला करके पीछे वेख्या बेटी फातिमा रो रही है बेटी दी अखियां चो त्रिप त्रिप आंसू जारी ने आपने हाथ बढ़ाया अपनी बेटी नु दिलासा दिता फरमाना ना लईसा अला अबी की लईसा अला अबी की करबन बादल यऊ
ना मेरे जिगर दे टुकड़े ना रो, ना मेरी फातिमा ना रो, ना मेरी ज़हरा ना रो। अज तेरे बाबे दी आखरी तकलीफां ने, अज तेरे अब्बू दी आखरी तकलीफां ने। अज तो बाद तेरे बाबे नू कोई गम नहीं आएगा, अज तो बाद तेरे बाबा नू कोई दुख नहीं आएगा, अज तो बाद तेरे बाबा नू कोई परेशानी नहीं आएगी। लईसा अला अबी की करबुल बादल यऊम। अल्लाह अल्लाह। मुसलमानों जदों नबी पाक दुनिया छोड़ गए, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दुनिया तो तशरीफ ले गए, 6 महीने तक फातिमा जिंदा रहियां ने, 6 महीने तक सैयदा ज़हरा अपने बाबा जान तो बाद जिंदा रहियां। इन्हां 6 महीने दे अंदर नबी पाक दे घराने दे किसी फर्द ने फातिमा नू हसदियां नहीं वेखिया, ज़हरा नू मुस्कुरांदियां नहीं वेखिया। इतना गम बाबा जान दा फातिमा ते आया है। अल्लाह अल्लाह अल्लाह। और 12 रबीउल अव्वल वाला दिन सी ना, जिस दिन फातिमा ने रो के फरमाया अल्लाह अल्लाह अल्लाह, फरमांदियां ने जिन्ना च मेरे ते गम आए, अज जिन्ना मेरे ते दुख आए मेरे बाबा मुहम्मद मुस्तफा दी जुदाई दा, मेरे बाबा जान मुहम्मद अरबी दा। अल्लाह अल्लाह। लौ सुब्बत अलैया मसा, हाँ सुब्बत अलैया मसाइबुन लौ अन्नहा सुब्बत अलल अय्यामी सिरना लयालिया। सुब्बत अलैया मसाइब लौ अन्नहा सुब्बत अलल अय्यामी सिरना लयालिया। नबी पाक दी बेटी फातिमा फरमा रही ने, लोगों जिस दिन मेरे बाबा मैनू छड़ के दुनिया तो चले गए, जिस दिन मेरे अब्बू जान जुदाइयां दे गए, जिस दिन मेरे दरवाजे च मेरे बाबा दा जनाजा उठा है, लोगों इस दिन इतने गम आए, इतने सदमे आए, इतने गम आए, इतने सदमे आए। अगर ये सदमे, अगर ये गम ये सदमे सूरज ते पै जान ते सूरज दियां रोशनियां खत्म हो जान, दिनां ते पै जान, दिन रातां बन जान। अल्लाह अल्लाह अल्लाह। इतना सदमा बेटी नू बाप दा है। अल्लाह अकबर कबीरा। आओ लोग इस वास्ते मेरे पाक नबी ने फरमाया बेटियां नाल मुहब्बत खास करया करो, उल्फत खास करया करो। अल्लाह अकबर कबीरा। इत्थों तक नबी पाक ने फरमाया जिन्हों अल्लाह ने 2 बेटियां ता फरमाइयां। किनियां बेटियां? एक रवायत चाहता है सलासु बनात, 3 बेटियां। एक रवायत में 2, एक में 3 का जिक्र। जिन्हों अल्लाह ने 2 बेटियां ता फरमाइयां। मन अल जारियतैन, जिन्ने 2 बेटियां पालियां, 2 तियां पालियां, 3 बेटियां पालियां ने सवाब और ज़्यादा, 4 बेटियां दी परवरिश की अजर और ज़्यादा, 5 बेटियां, 6 बेटियां, 7 बेटियां पालियां, अजर बढ़ता जाएगा, अजर बढ़ता जाएगा, सवाब बढ़ता जाएगा। आपने फरमाया जिन्हें कम अज कम 2 बेटियां पालियां, बट मत्थे वट नहीं पाया, दिल सौड़ा नहीं किया, परेशान नहीं होया बेटियां दे आन ते। आपने फरमाया रहमत कायनात ने फरमाया है बच्चियां जवान हो गई, नेक घर अंदर शादियां कीतियां, अच्छे घर अंदर शादियां कीतियां, नेक घर अंदर ईमान दी बुनियाद ते दीन दी बुनियाद ते रिश्ते कीते। आपने फरमाया रहमत कायनात ने फरमाया ओ बंदा क़यामत नू आएगा याती यौमल क़यामती आना वाहुआ कहातैन। फरमाया मैं ज़ैनब दा बाबा भी आवांगा, और 2 बेटियां वाला भी आएगा, मैं रुकैया दा अब्बू भी आवांगा, और 2 बेटियां वाला भी आएगा क़यामत नू। मैं उम्मो कलसूम दा बाबा जान भी आवांगा, और 2 बेटियां वाला भी आएगा। मैं फातिमा दा अब्बू भी आवांगा, और 2 बेटियां वाला भी आएगा। आका जी किवें तशरीफ ले आओगे? आपने फरमाया इंज जिवें उंगलां करीब करीब, उंगलां नेड़े नेड़े, उंगलां कठियां कठियां, अल्लाह पाक उस बंदे नू मेरा कुर्बता फरमाएगा। अल्लाह उस बंदे नू मेरा, केड़े बंदे नू? जिन्ने बोलो धी दे जम्मण ते बीवी नू तलाक दे दित्ती,
اس معاشرے اندر کتنی طلاقاں ہوئی ہیں جی، یہ جو تیسری بیٹی ہوئی ہے، مینوں منڈا نہیں مل رہا، یہ جو تیاں ہوندیاں نے، اور چلیا یہ بیچاری دا کوئی وس ہے؟ اولاد نعمت ہی ایسی ہے، نہ بیوی دا واسے، نہ باپ دا واسے، خامن دا واسے، نہ سوریاں دا واسے، نہ نانکیاں دا، نہ دادکیاں دا، ایتھے مرضی صرف اللہ دی چل کی دی مرضی چل دی ہے، نہ کسی بابے دی، نہ پیر دی، نہ مرشد دی، نہ استاد دی، نہ صوفی صاحب، نہ میاں صاحب، کسی دی مرضی نہیں چل دی۔ اولاد دے معاملے اندر مرضیاں چل دیاں نے، اللہ کلے دیاں چل دیاں نے، ورنہ لوگوں اللہ دی زمین تے کئی پیر صاحب بھی ایسے جنہ دے اولاد کوئی نہیں، جنہ دے بیٹیاں کولے اولاد کوئی نہیں، جنہ دیاں بیٹیاں کولے اولاد کوئی نہیں۔ اللہ اللہ اللہ، یہ اللہ پاک دا نظام ہے، اللہ دا نظام، سبحان اللہ سبحان اللہ۔ آپ نے فرمایا یاتی یوم القیامت آنا وہوا کہاتین، او قیامت نو آئے گا میرے نال انج نیڑے ہوئے گا، قریب ہوئے گا، جویں ہاتھ دی انگلاں قریب نے، ہاتھ دی انگلاں کٹھیاں نے۔ اللہ پاک اس بندے نے میرا قرب عطا فرمائے گا، اللہ پاک اس بندے نے میرا پڑوس عطا فرمائے گا۔ اللہ اللہ اللہ، دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، ہو سی ساتھ نصیب نبی دا او تے آلائی رتبے پا گیا، او تے آلائی رتبے پا گیا۔ اللہ اللہ اللہ، دو بیٹیاں جیڑا پالے گا، اولاداں والے ہو اج اللہ دا قرآن سن کے لے جاؤ، نبی پاک دے فرمان سن کے لے جاؤ، اپنے دلان دیاں کھیتیاں آباد کر کے لے جاؤ، اپنے دلان دے گلدستے معطر کر کے لے جاؤ، اپنے دلان منور کر کے لے جاؤ، اپنے دلان اندر بیٹیاں دی محبت بھر کے لے جاؤ۔ اللہ اللہ اللہ، دو بیٹیاں جیڑا پالے گا، نالے ادب آداب سکھا لے گا، نالے ادب آداب سکھا لے گا، پالے خوب سنبھالے گا، او تے اپنی آخرت بنا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، پالیاں بچیاں تے کیتی شادی ہے، انہوں آگ تو ملی آزادی ہے، پالیاں بچیاں تے کیتی شادی ہے، انہوں آگ تو ملی آزادی ہے، کیتی بدر منیر منادی ہے، جو حق دی راہ سمجھا گیا، دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا، من آل جاریتین حتی تبلغا یاتی یوم القیامت آنا وہوا کہاتین۔ رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم نے کتنی بڑی خوشخبری سنائی ہے، اللہ اکبر کبیرہ۔ یار اے سعادت بڑے بڑے عملان نال مل دی ہے، نبی پاک دا ساتھ کوئی چھوٹی جی نعمت نہیں، نبی پاک دا ساتھ مل جانا کوئی چھوٹا جا انعام نہیں، کوئی چھوٹا جا احسان نہیں ہے، اللہ دی قسمیں بہت بڑی نعمت ہے، اللہ دی قسمیں بہت بڑی نعمت ہے، نبی پاک دا ساتھ مل جانا اے بہت بڑی سعادت ہے۔ ہاں بیٹیاں نال پیار کریں گا، اللہ کملی والدہ ساتھ نصیب فرمائے گا، اللہ مصطفیٰ کریم علیہ السلام دا ساتھ نصیب فرمائے گا، میرے پاک نبی دا قرب ملے گا، میرے نبی دا پڑوس ملے گا، اور نبی پاک دا گوانڈی بنے گا جنت اندر۔ اللہ اکبر اللہ اکبر۔ آئیے آئیے توجہ کیجئے، سنیے ذرا، اے میرے مولا آج جتنے بھی آئے اللہ سب دیاں اولاداں دے نصیب سونے بنا دے، اللہ جتنے بھائی آئے بہن آئیاں اللہ سب دیاں اولاداں دے مقدر سونے بنا، اللہ جنہ کلے اولاد نہیں نیک تے صالح اولاد عطا فرما۔ حضرات اگرامی سنو اللہ دا قرآن، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء
یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ اللہ ذوالجلال ساری کائنات دا مال کو مختار ہے، اللہ ساری کائنات دا مال کو مختار ہے، ساری دنیا تے اختیار بھی اللہ دا ہے، ساری دنیا تے اقتدار بھی اللہ پاک دا ہے۔ اللہ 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 تیاں دے وے پوت دے وے، کون؟ پھر بولو، کوئی بابا دے سکدا؟ سوریاں دی مرضی چل دی، میاں دی مرضی چل دی، باپ بیگم دی مرضی چل دی، نہیں چل دی کسے دی، لوگوں خدا را نہیں چل دی، صرف اللہ دی مرضی چل دی۔ سید عبدالغنی شاہ صاحب اللہ انہوں نے درجات بلند فرمائے رحمت اللہ علیہ، 50 سال پہلے دنیا تو ٹر گئے، بڑے اللہ دے نیک ولی سن، چہرے تے نور برسدا سی، قرآن پڑھ دے تے انج لگ دے جی میں فضاواں جو پرندے بھی رک کے قرآن سن رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ، آپ بھی اللہ دے ولی سن تے ولی انہاں نال پیار کر دے سن۔ لوگ بڑی بڑی دوروں دعاواں کران آندے کہ چلو شاہ جی کو دعا کرائیے، شاہ جی دعا بھی کر دے تو بڑے حیران بھی ہوندے، واہ مولا تیری مرضی ہے۔ لوگ میرے کو اولاد دی دعا کراؤن آندے، میری اپنی جھولی خالی ہے۔ اللہ دسنا چاہتا ہے، اور میرے دین دے بزرگوں، میرے نبی دی امت دے نیک بندے ہو، تہاڈا کم صرف دعا کرنا ہے، اگے مرضی میری چلنی ہے۔ تہاڈا کم صرف بولو میرے ولیو، تہاڈا کم دعا کرنا ہے، اے میرے نیک بندے ہو، میری نیک بندی ہو، تہاڈا کم دعا کرنا ہے۔ مرضیاں تے میریاں ہی چلیاں نے، مرضیاں تے رضاواں تے میریاں چلیاں نے۔ اللہ اللہ اللہ، آؤ لوگوں سن لو جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں۔ میرے پاک نبی جناب محمد، ہاں سید عبدالغنی شاہ صاحب دی گل سنا رہے ہیں، ایک دن نہ تقریر پہ کرن، ہاں تے اے آیتاں پڑھیاں جڑی آیتاں میں پڑھیاں نے، تے شاہ صاحب دا انداز سی کو قرآن پڑھن دا، سبحان اللہ سبحان اللہ، وجد وچ آ کے قرآن پڑھنا تے لہراں بہرا ہو جانیاں۔ اللہ دے ولی نے سید نے قرآن پڑھیا، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ اے شاہ صاحب دا لہجہ سی، شاہ صاحب دا انداز۔ اللہ اکبر کبیرہ، شاہ صاحب دنیا تو ٹر گئے چلے گئے، پچھوں لکھاں دی تعداد اندر اللہ نے لہجے قرآن پڑھنے والے خطیب پیدا کر دی۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور۔ مولانا رفیق زاہد صاحب جان دے نے، بزرگ جان دے نے، جنہ دی عمرہ اللہ نے 50 سال تو زیادہ بنائیاں، جنہ نے ساڑھے اکابر سنے، اسلاف سنے۔ شاہ صاحب دا وکھرا ہی انداز سی قرآن پڑھن دا، سید دے چہرے تے نور برسنا تے ہونٹاں چو قرآن دی آیتاں نکلنیاں، سبحان اللہ۔ دنیا کھڑی ہو کے شاہ دا قرآن سن دی تے قرآن پڑھیا، ادھر چہرہ موڑیا، ایک بندہ بیٹھا سی عقیدت مند جنہوں اللہ نے بیٹیاں دیتیاں سن تے بیٹا، تے سید نے قرآن پڑھیا ہے، یہب لمن یشاء اناسا، اللہ دی مرضی، اللہ جنہوں چاہے بیٹیاں عطا فرمائے۔ اے دی مثال او میرا پرا بیٹھا ہے، انہوں اللہ نے بیٹیاں ہی بیٹیاں عطا فرمائیاں، بیٹا کوئی نہیں۔ ادھر چہرہ موڑیا، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، اللہ جنہوں چاہے بیٹے عطا فرمائے۔ اے دی مثال ہو میرا پرا بیٹھا ہے، انہوں اللہ نے بیٹے عطا فرمائے، بیٹی کوئی نہیں۔ اینجے سامنے مجمع وال چہرہ موڑیا، فرمایا او یزوجہم ذکرانا و اناسا،
او یزوجہم ذکرانم و اناسا، اللہ دی مرضی اللہ جنہوں چاہے بیٹیاں بھی عطا فرمائے بیٹے بھی عطا فرمائے۔ اور لوگوں دی مثال تسی بیٹھے ہو، تو انہوں اللہ نے بیٹیاں بھی عطا فرمائیاں، تو انہوں اللہ نے بیٹے بھی عطا فرمائے۔ تے قرآن دی اگلی قرآن دی عید اگلا جملہ پڑھے تے شاہ دی اکھیاں چانسو آگے فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ او مالک مرضیاں والا جنوں چاہے کچھ بھی نہ عطا کرے۔ او لوگوں دی مثال عبدالغنی شاہ تواڈے سامنے کھڑا ہے، نہ بیٹی ملی نہ بیٹا ملیا، اللہ واللہ اللہ، نہ بیٹی ملی نہ بیٹا ملیا ہے، مرضی اللہ دی چل دی ہے، اللہ واللہ اللہ۔ ساری کائنات دیاں فریاداں سن دے تے کون؟ ساری کائنات دیاں بیڑیاں بننے لاوے تے کون؟ تے عقیدہ بنا کے جاؤ، عقیدہ بنا کے جاؤ۔ بگڑے سارے کم بناندا اللہ، سارے آندی گل بناندا اللہ، بگڑے سارے کم بناندا اللہ، ماڑے آندی بھی گل بناندا اللہ۔ مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، مینوں یاد تو کر میں تینوں یاد کراں، وچ قرآن دے خود فرماندا اللہ، سارے آندی گل بناندا، سارے آندی گل بناندا اللہ، بگڑے سارے کم بناندا اللہ، ماڑے آندی بھی گل بناندا اللہ۔ اے بختاں دیو ماریو رب نو یاد کرو، اے بختاں دیو ماریو کنو یاد کرو؟ اے لیکھاں دیو ماریو رب نو یاد کرو، ستڑے سب دے لیکھ جگاندا اللہ، سارے آندی گل بناندا اللہ، اللہ اللہ۔ پتھر دے وچ کیڑے نو کوئی فکر نہیں، تو بھی فکر نہ کریا کر، تیری روٹی دا بندوبست کنے کرنا ہے؟ نہ فکر کریا کر، نماز پڑھیا کر، نہ فکر کریا کر، نماز پڑھیا کر، پنجگانہ نمازی بن جا، ریگولر نمازی بن جا، مستقل ویرا مستقل نمازی بن جا۔ او جیدہ نمک تے جیدہ رزق دیتا کھانا ہے، او دا نمازی بن جا، او دے سامنے متھا ٹیکن والا بن جا۔ تو ساں کل قرآنیہ کیتیاں، قرآن نے کی کیا ہے؟ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ۔ پڑھو ذرا آیت، جنوں آندھی پڑھ لو سارے، کرو ترجمہ۔ اپنے رب کے لیے نماز پڑھ اور قربانی کر، اپنے رب کے لیے نماز پڑھ اور ہاں قربانی دا ذکر پہلے کہ نماز دا؟ سارے بولو، قربانی دا ذکر پہلے کہ نماز دا؟ ہاں ہون آپ قربانیاں کر لیاں ناتے تو ہوتے، بس پہلے ذکر ویرو نماز دا ہے۔ نمازی بڑھو تے قربانیاں کرو، نمازی بڑھو پہلے۔ اے میرے مولا سنو سارے پکے نمازی بنا، اللہ سنو سارے اللہ مستقل تے ریگولر نمازی بنا۔ پتھر دے وچ کیڑے نو کوئی فکر نہیں، کیوں؟ پتھراں وچ وی رزق پہنچاندا اللہ، پتھراں وچ وی رزق پہنچاندا اللہ، سارے آندی گل بناندا اللہ۔ حضرات میں عرض کر رہا سا، شاہ صاحب نے قرآن پڑھیا، فرمایا قرآن دی آیت دا جملہ پڑھیا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔
یہ اللہ دیاں مرضیاں نے، اللہ جنوں چاہے کچھ بھی نہ عطا فرمائے۔ لوگ میلا تو دعاواں کران آندے نے، مگر سید دی اپنی چولی خالی ہے، سید دی اپنی گود خالی ہے۔ اللہ دسنا چاہتا ہے لوگو جے میں عطا کرن تے آ جاواں تے ابو لہب کافر نو بھی، اکرمہ ابو لہب کافر نو بھی، عتبہ تے عتیبہ جیسے بیٹے عطا کر دیاں، ابو جہل نو اکرمہ عطا کر دیاں۔ جے اپنی مرضی تے آ جاواں، اپنی شان بے نیازی تے آ جاواں، بیوی عائشہ ہوئے، خامد آمنہ دلال ہوئے، کچھ بھی نہ عطا کراں۔ مرضیاں کی دیاں چل دیاں نے، مرضیاں میرے اللہ دیاں چل دیاں نے۔ فریاد کریا کر اللہ دے سامنے، دکھڑے سنایا کر اللہ ذوالجلال نو، فریاداں کریا کر اللہ دے سامنے۔ او میری بہنہ جے اولاد نہیں، او قوم دی بیٹی ہے جے تیرے کولے اولاد نہیں، پھر سجے کھبے جا کے دکھڑے نہ سنایا کر، انسانہ دے اگے نہ رویا کر، اللہ دے سامنے رویا کرو، اللہ دے سامنے گڑ گڑایا کرو۔ اللہ دے سامنے روو گے، اللہ دے سامنے گڑ گڑاؤ گے، اللہ ضرور گود ہری کرے گا، اللہ ضرور ماندیاں مراداں تا فرمائے گا۔ او دے سامنے اپیلا لایا کر، خالقا تیریاں نسب مہربانیاں، مالکا تیریاں نسب مہربانیاں، مولا تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی، مولا تیری شان نرالی، نبی ولی سب تیرے سوالی، جیڑا تیرے در تے آوے موڑے اونو کدی نہ خالی، خالقا تیریاں نسب مہربانیاں، مولا تیری شان نو ویکھاں، چک دے کل جہان نو ویکھاں، جیڑے تیرے دین تو کٹ گئے علی عمر عثمان نو ویکھاں، مالکا تیریاں نسب مہربانیاں۔ اللہ اللہ اللہ، میرے پاک نبی دے دروازے تک منگتی آئی، منگن والی آئی ہے، نبی پاک کر کوئی نہیں، امی عائشہ کرنے، انہیں صدا لائی، او نبی دے اہل بیت، او نبی دے کروالے ہو، میریاں بچیاں پکھیاں نے، میریاں بیٹیاں پکھیاں نے، کو اللہ واتے کھان نو چیز مل جائے، میریاں بیٹیاں دی بھوک چلی جائے۔ امی عائشہ فرما دیاں نے، میں اپنا سارا کار بولے آئے، لم اجد حتی تمرتن واحدتن، ایک روایت اندر آیا 3 کھجوراں ملیاں، ایک اندر آیا 1 کھجور ملی، چلو 3 کھجوراں ملیاں، اماں جان نے 3 کھجوراں بی بی نو دے دیتیاں، لے بی بی اے کھجوراں 3 پئیاں سن، اے تو لے جا۔ مائی نے کی کیتا، 1 کھجور 1 بیٹی نو، دوسری کھجور بیٹیاں نو اینی بھوک لگی سی، اینی بھوک لگی سی، جلدی نال بچیاں نے اپنے حصے دی کھجور کھا لئی۔ جدو ماں اپنے حصے دی کھجور منہ چ پان لگی، بیٹیاں تھی پہ گئی، امی جی بھوک بڑی لگی ہے، ایک کھجور بھی سانو دے دے، بھوک بڑی لگی ہے۔ ماں نے آپ نہیں کھادی کھجور دے 2 ٹکڑے کی تھے، 2 ٹکڑے کر کے ادھی کھجور 1 بیٹی نو، ادھی کھجور دوسری بیٹی دے منہ چ پائی۔ امی عائشہ ویندیاں رہ گئیاں، اللہ ماواں اولاداں نال کنا پیار کر دیاں نے، اللہ جی ماپے اولاداں نال کنا پیار کر دے، اپنے منہ چ کٹ کے اولاد دے منہ چ لقمے پا دیندے۔ اماں جی دی اپنی اولاد نہیں سی، لوگوں دل تے بڑا اثر ہویا ہے، یقیناً احساس سے آیا ہوئے گا، کاش میری بھی اولاد ہوندی، میں بھی اپنی اولاد نال ایویں دا پیار کر دی، کاش میری بھی اولاد ہوندی، میں اپنی اولاد نال انج محبتاں کر دی، لیکن مرضیاں میرے اللہ پاک دیاں نے۔ اماں جان تے بڑا اثر ہویا ہے، اللہ اللہ مائی چلی گئی، نبی پاک تشریف لے آئے، امی عائشہ نے سارا واقعہ سنایا، میرے پاک نبی سمجھ گیا عائشہ دے دل تے اثر ہویا ہے، آپ نے فوراً ایک حدیث بیان فرمائی، آپ نے فرمایا من ابتلی فی ہذہ البنات، جیڑے مائی باپ، جیڑی ماں، جیڑا باپ، جیڑا بابا اپنی بیٹیاں دے معاملے اندر آزمایا گیا، امتحان چپایا گیا، فَأَحْسَنَ إِلَيْهِنَّ، پھر بھی پریشان نہیں ہویا، ٹینشن نہیں لئی، ٹینشن نہیں لئی،
अपनियां बेटियां नाल चंगा ही सलूक कीता है, अच्छा ही सलूक कीता है। आपने फरमाया कुन्ना लहू सितरम मिनन नार। ए बेटियां क़यामत नूं अपने मापियां दे वास्ते दोज़ख तो पर्दा बन जाणगियां। पुत्र भी बड़ी वड्डी नेमत है, पर ऐ शान सिर्फ बेटी दा ही है कि क़यामत नूं जहन्नम तो बेटियां पर्दा बनणगियां। बेटे दे बारे किते नहीं आया कि बेटे भी पर्दा बनणगे। कुन्ना लहू सितरन मिनन नार। ए बेटियां क़यामत नूं जहन्नम तो पर्दा बन जाणगियां। फेसबुक ते एक दिन ना एक हिकायत चली, मैं नहीं मानता कि शायद सच्चा वाक़या भी हो सकता है, ना मैं उसकी तस्दीक करना ना तरदीद करना। जनाजा खड़ा होया, मौलवी साहब ने ऐलान किया हज़रात को लैन देन का मामला है तो वारस अगे आओ, जिम्मेदारी कबूल करो। वारस ते ना बोले, मगर एक बंदा सामने आके कहता जी मैं 3 लाख रुपया लेना है, को पहले पैसे दो तो फिर जनाजा पढ़ाओ। कितना लेना है? 30 लाख लियाओ, पहले पैसे फिर जनाजा। मुंडे सफ़ा च खड़े, नज़रां नीवियां कर लियां। कोई सोचता है वड्डा हथ खड़ा करे, कोई सोचता उस तो छोटा हथ खड़ा करे, कोई सोचता है उस तो छोटा, कोई सोचता है सारे तो छोटा। सारे ने नीवियां पाइयां, कोई हाँ नहीं कर रहा, कोई आवाज़ बुलंद नहीं कर रहा। वो बंदा रौला पा रहा, मैं जनाजा नहीं पढ़न देना जब तक मेरा कर्जा नहीं मिलेगा। पिंड रौला पै गया जी, जनाजा रोक दिता गया है। किसी बंदे ने पैसे लेने सन, कहता पहले पैसे ले आओ तो फिर जनाजा होएगा, वरना मैं जनाजा नहीं करन दिया। बेटी रोंदी चीखा मारदी चली अपना जेवर लेके, अपने मकान दियां चाबियां लेके, अपना जेवर हाथ अंदर पकड़िया है ते मकान दियां चाबियां फड़ियां ने। कहन लगी मेरे बाबे दा जनाजा ना रोको, आ मेरा जेवर भी ले लो, आ मेरे मकान दियां चाबियां ले लो, अपने पैसे पूरे कर लेना, बाकी मैनू वापस कर देना, पर मेरे बाबे दा जनाजा ना रोको। अल्लाह अल्लाह अल्लाह, ये जेड़ा कहंदा सी मैं 30 लाख रुपया लेना है, मैं जनाजा नहीं पढ़न देना, ये ढिला पै गया। कहंदा लोगो गवाह बन जाओ, गवाह बन जाओ। ये जेड़ा मैं ऐलान किया सी, मैं वारस तलाश करना चाहना सा, इस मरन वाले दा वारस केड़ा है? मैं 30 लाख रुपया लेना नहीं, मैं ते दस देना। ये को लेना नहीं बल्कि मैं तो लभना सा इहदा असल वारस केड़ा है। इन्हां पुत्रां चों कोई वारस सामने नहीं आया, ए धीए दी वारस है, मैं 30 लाख रुपया दी धी नूं देना। हजरात ये बेटी है। अल्लाह अल्लाह, मैं तकरीबन इस मौजू ते हर तकरीर अंदर वाक़या सुनाना होना, सच्चा वाक़या। मेरा एक दोस्त हुंदा सी, वो काड़े कासम दा नाम सी, फौत हो गया है। बड़ा कारोबार सी, बड़ी अल्लाह की करम नवाजी सी। एक वक्त आया बीमार हो गया, बीमारी बढ़ती गई, इलाज मुआलजे ते पैसा लगदा गया। जेड़े 4 आने कमाए इलाज ते लग गए। ये मेरे सच्चिया मालका, इस मेरे जुमे दे इज्तिमा अंदर जो भी मरीज़ आए, जिस मर्ज़ अंदर मुब्तला मरीज़ आया, कोई मेरा भाई कोई मेरी बहन, अल्लाह सब नू शिफावां अता कर दे। अल्लाह कुल बीमारों नू शिफावां अता कर दे। अल्लाह सब दी बीमारियां दूर कर दे। लो जी, जेड़े 4 आने कमाने वो दुआ ते लग जाने। आहिस्ता आहिस्ता गुरबत आ गई, इन्नी गुरबत इन्नी गरीबी आ गई, बच्चियां ते बच्चियां नू एहसास हो गया साडे घर गरीबी आ गई। अल्लाह वाला की कहंदा है, रोगां विचों रोग अवल्ला ते जिसदा नाम गरीबी, कंड वखा के लंघ जाते ने जो रिश्तेदार करीबी। गरीबी आ गई, माड़े दिहाड़े आ गए, यार यारियां तोड़ गए, सज्जन संगतां तोड़ गए, रिश्तेदारां भी अखियां बदल लईयां। एक दिन ओदी बीवी खाना पई पकाए, घर वाली रोटी पकाए,
ते छोटी जी बेटी आई, मासूम जी बेटी। सुनो बाप बेटी दा प्यार कितना है। बेटी आई है अपने अब्बू जान अपनी अम्मी दे कंधे ते हथ रखे आए, माँ दे मोढे ते हथ रख के आंदी अम्मी तू की कर रही है। मामा क्या कर रही हो? बेटी मैं खाना बना रही हाँ, मेरे बच्चियां खाना नहीं खाना, मैं खाना बना रही हाँ। ते छोटी जी बेटी मासूम जी बेटी कहती अम्मी जी रोटियां पका लो पानी से खा लेंगे। रोटी पका लो, रोटियां पका लो पानी से खा लेंगे। सालन ना बनाना, सालन के पैसे बचा कर मेरे अब्बू की दवाई ले आना। अम्मी जी रोटी बना लो, पानी नाल रोटी खा लांगे, पानी दे कूटा नाल असी रोटी खा लांगे। सालन ते खर्चा ना करना, पैसे बचा के मेरे अब्बू दी दवाई ले आना। हजरात इनू बेटी कहंदे ने। अल्लाह अल्लाह अल्लाह, आपने एवें नहीं फरमाया, आपने एवें नहीं फरमाया। अल्लाह क़यामत वाले दिन बेटियां पालने वाले नू मेरा साथी बनाएगा, मेरा पड़ोसी बनाएगा। अल्लाह अल्लाह, बेटी खुशबू भरिया फुल लोगो, जो मिलन बाजारों न मुल लोगो, मोती हीरा ए अनमुल लोगो, कारी मुकदी गल मुका गया। दो बेटियां पालियां जिन्ने मेरा पाक नबी फरमा गया। होवे साथ नसीब नबी दा, ओ ते आला ही रुतबे पा गया। हो सी साथ नसीब नबी दा, ओ ते आला ही रुतबे पा गया। दो बेटियां पालियां जिन्ने मेरा पाक नबी फरमा गया। अल्लाह ताला मेरी तुहाडी सब दी जुमातुल मुबारक दी हाज़री कबूल फरमाए। अल्लाह ताला मेरे बरादरी मुकर्रम मेरे प्यारे वीर भाई मोहम्मद अख्तर साहब उन्हां दे वालिदैन नू जन्नत दे बागो बहार नसीब फरमाए, और मेरे वीर नू अल्लाह पक्का सच्चा नमाजी बनाए। मौलाना रफ़ीक साहब दी अल्लाह मेहनतां कबूल फरमाए, और इस मस्जिद मुंतज़मीन, इस मस्जिद नमाजी, इस मस्जिद खिदमत करने वाले अल्लाह ताला सब दियाँ जिंदगियाँ सेहतां च बरकत फरमाए, रोज़ियाँ कारोबारां च बरकत फरमाए। मस्जिद वेख के बड़ा दिल खुश होया, खूबसूरत बन गई, टाइल लग गई, सीलिंग हो गई। अल्लाह जिन्हें एक पैसा भी तेरे घर ते लाया है, जन्नत आलीशान कोठी अता कर दे, जन्नत आलीशान बंगला अता कर दे। और फिर माशाअल्लाह तुहाडी आमदन, तुहाडी आमद, तुहाडी रौनक देख के, बहार देख के मज़ीद दिल नू खुशी हुई। अल्लाह ताला तुहाडा प्यार कबूल फरमाए, तुहाडियां मुहब्बतां कबूल फरमाए। तुसीं साडे नाल प्यार करदे हो फी सबीलिल्लाह, तुसीं साडे नाल मुहब्बत करदे हो फी सबीलिल्लाह। अल्लाह तुहाडे नाल प्यार करे, अल्लाह तुहानू अपनी मुहब्बत नसीब फरमाए। व आखिरु दावाया अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। भी औलाद हुंदी मैं भी अपनी औलाद नाल एवें दा प्यार करदी, काश मेरी भी औलाद हुंदी मैं अपनी औलाद नाल इंज मुहब्बतां करदी। लेकिन मर्जियां मेरे अल्लाह पाक दियां ने। अम्मा जान ते बड़ा असर होया है। अल्लाह अल्लाह माई चली गई, नबी पाक तशरीफ ले आए, अम्मी ऐशा ने सारा वाक़या सुनाया। मेरे पाक नबी समझ गया शायद दिल ते असर होया है। आपने फौरन एक हदीस बयान फरमाई। आपने फरमाया मन इब्तुलिया फी हाज़िहिल बना, जेड़े माई बाप, जेड़ी माँ, जेड़ा बाप, जेड़ा बाबा अपनिया बेटियां दे मामले अंदर आसमाया गया, इम्तिहान च पाया गया। फ़अहसन इलैहिन्ना, फिर भी परेशान नहीं होया, टेंशन नहीं लई, टेंशन नहीं लई। अपनिया बेटियां नाल चंगा ही सलूक कीता है, अच्छा ही सलूक कीता है। आपने फरमाया कुन्ना लहू सितरम मिनन नार। ए बेटियां क़यामत नू, ए बेटियां क़यामत नू अपने मापियां दे वास्ते दोज़ख तो पर्दा बन जाणगियां। पुत्र भी बड़ी वड्डी नेमत है, पर ऐ शान सिर्फ बेटी दा ही है कि क़यामत नू जहन्नम तो बेटियां पर्दा बनन गियां। बेटे दे बारे किते नहीं आया कि बेटे भी पर्दा बनन। कुन्ना लहू सितरन मिनन नार। ए बेटियां क़यामत नू जहन्नम तो पर्दा बन जान गियां। फेसबुक ते एक दिन एक हिकायत चली,
میں نہیں مانتا کہ شاید سچا واقعہ بھی ہو سکتا ہے، نہ میں دی تصدیق کرنا نہ تردید کرنا۔ جنازہ کھڑا ہویا، مولوی صاحب نے اعلان کیتا حضرات کو لین دین دا معاملہ ہے تے وارث اگے آؤ ذمہ داری قبول کرو۔ وارث تے نہ بولے، مگر ایک بندہ سامنے آ کے کہندا جی میں 3 لاکھ روپیہ لینا ہے، دے کولو پہلے پیسے دیو تے پھر جنازہ پڑھاؤ۔ کنا لینا ہے؟ 3 لاکھ لے آؤ پہلے پیسے پھر جنازہ۔ منڈے صفاں سے کھڑے نظریں نیویاں کر لیاں، کوئی سوچدا ہے وڈا ہاتھ کھڑا کرے، کوئی سوچدا اس تو چھوٹا ہاتھ کھڑا کرے، کوئی سوچدا ہے اس تو چھوٹا، کوئی سوچدا ہے سارے تو چھوٹا۔ سارے نے نیویاں پائیاں، کوئی ہاں نہیں کر رہا، کوئی آواز بلند نہیں کر رہا۔ او بندہ روڑا پا رہے میں جنازہ نہیں پڑھن دینا جب تک میرا قرضہ نہیں ملے گا۔ پنڈ روڑا پہ گیا جی، جنازہ روک دیتا گیا ہے۔ کسی بندے نے پیسے لینے سنو کہندا پہلے پیسے لے آؤ تو پھر جنازہ ہوئے گا، ورنہ میں جنازہ نہیں کرن دیاں۔ بیٹی روندی چیخاں مار دی چلی اپنا زیور لے کے، اپنے مکان دیاں چابیاں لے کے، اپنا زیور ہاتھ اندر پکڑیا ہے تے مکان دیاں چابیاں پھڑیاں میں، کہن لگی میرے بابے دا جنازہ نہ روکو، آ میرا زیور بھی لے لو، آ میرے مکان دیاں چابیاں لے لو، اپنے پیسے پورے کر لینا باقی میں واپس کر دینا، پر میرے بابے دا جنازہ نہ روکو۔ اللہ واللہ اللہ، یہ جڑا کہندا سی میں 3 لاکھ روپیہ لینا ہے میں جنازہ نہیں پڑھن دینا، یہ ٹھلا پہ گیا کہندا لوگو گواہ بن جاؤ، گواہ بن جاؤ۔ یہ جڑا میں اعلان کیتا سی میں وارث تلاش کرنا چاہنا سا، اس مرن والے دا وارث کیڑا ہے، میں 30 لاکھ روپیہ لینا نہیں میں تے دا دینا ہے۔ یہ دے کلو لینا نہیں بلکہ میں تو لبنا سا دا اصل وارث کیڑا ہے۔ اینا پتران چو کوئی وارث سامنے نہیں آیا، اے تیے دی وارث ہے، میں 30 لاکھ روپیہ دی تینو دینا۔ حضرات یہ بیٹی ہے، اللہ اللہ، میں تقریباً اس موضوع تے ہر تقریر اندر واقعہ سنانا ہونا، سچا واقعہ۔ میرا ایک دوست ہوندا سی، وہ کاڑے قاسم دا نام سی، فوت ہو گیا ہے۔ بڑا کاروبار سی، بڑی اللہ دی کرم نوازی سی۔ ایک وقت آیا بیمار ہو گیا، بیماری بڑھ دی گئی، علاج معالجے تے پیسہ لگ دا گیا، جیڑے 4 آنے کمائے علاج تے لگ گئے۔ اے میرے سچیا مالکا، اس میرے جمعے دے اجتماع اندر جو بھی مریض آئے، جس مرض اندر مبتلا مریض آیا، کوئی میرا بھائی کوئی میری بہن، اللہ سب نو شفا عطا کر دے، اللہ کل بیماروں نو شفا عطا کر دے، اللہ سب دیاں بیماریاں دور کر دے۔ لو جی جڑے 4 نے کمانے او دعا تے لگ جانے، آہستہ آہستہ غربت آ گئی، اینی غربت اینی غریبی آ گئی، بچیاں تے بچیاں نو احساس ہو گیا ساڑے گھر غریبی آ گئی۔ اللہ والا کی کہندا ہے، روگاں وچوں روگ واللہ، تے جس دا نام غریبی، کانڈ وخا کے لنگ جاندے نے جو رشتے دار قریبی، غریبی آ گئی، ماڑے دیاڑے آ گئے، یار یاریاں توڑ گئے، سجن سنگتاں توڑ گئے، رشتے داراں بھی اکھیاں بدل لیاں۔ ایک دن او دی بیوی کھانا پئی پکائے، گھر والی روٹی پکائے، تے چھوٹی جی بیٹی آئی، معصوم جی بیٹی، سنو باپ بیٹی دا پیار کتنا ہے۔ بیٹی آئی ہے اپنے ابو جان اپنی امی دے کندھے تے ہتھ رکھے آئے، ماں دے موڈے تے ہتھ رکھے اندی، امی تو کی کر رہی ہے؟ ماما کیا کر رہی ہو؟ بیٹی میں کھانا بنا رہی ہاں، میرے بچیاں کھانا نہیں کھانا، میں کھانا بنا رہی ہاں۔ تے چھوٹی جی بیٹی معصوم جی بیٹی کہندی امی جی روٹیاں پکا لو، پانی سے کھا لیں گے۔ روٹی پکا لو، روٹیاں پکا لو، پانی سے کھا لیں گے، سالن نہ بنانا، سالن کے پیسے بچا کر میرے ابو کی دوائی لے آنا۔ امی جی روٹی بنا لو، پانی نال روٹی کھا لیں گے،
پانی دے کوٹا نال اسی روٹی کھا لانگے، سالن تے خرچہ نہ کرنا، پیسے بچا کے میرے ابو دی دوائی لے آنا۔ حضرات انہوں بیٹی کہندے نے، اللہ اللہ اللہ، آپ نے ہمیں نہیں فرمایا، آپ نے ہمیں نہیں فرمایا، اللہ قیامت والے دن بیٹیاں پالنے والے نے میرا ساتھی بنائے گا، میرا پڑوسی بنائے گا۔ اللہ اللہ، بیٹی خوشبو پھریا پھول لوگو، جو ملن بازارو نہ مل لوگو، موتی ہیرائے انمول لوگو، کاری مک دی گل مکا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا، ہووے ساتھ نصیب نبی دا او تے آلائی رتبے پا گیا، ہو سی ساتھ نصیب نبی دا او تے آلائی رتبے پا گیا۔ دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا۔ اللہ تعالیٰ میری توڑی سب دی جمعۃ المبارک دی حاضری قبول فرمائے۔ اللہ تعالیٰ میرے برادر مکرم، میرے پیارے ویر بھائی محمد اختر صاحب انہوں دے والدین نو جنت دے باغ و بہار نصیب فرمائے، اور میرے ویر نو اللہ پکا سچا نمازی بنائے۔ مولانا رفیق صاحب دی اللہ محنتاں قبول فرمائے، اور اس مسجد منتظمین، اس مسجد نمازی، اس مسجد خدمت کرنے والے اللہ تعالیٰ سب دیاں زندگیاں صحتاں چ برکت فرمائے، روزیاں کاروباراں چ برکت فرمائے۔ مسجد ویکھ کے بڑا دل خوش ہویا، خوبصورت بن گئی، ٹائل لگ گئی، سیلنگ ہو گئی۔ اللہ جن نے ایک پیسہ بھی تیرے گھر تے لایا ہے، جنت عالی شان کوٹھی عطا کر دے، جنت عالی شان بنگلہ عطا کر دے، اور پھر ماشاءاللہ تواڈی آمدن، تواڈی آمد، تواڈی رونق دیکھ کے، بہار دیکھ کے مزید دل نو خوشی ہوئی۔ اللہ تعالیٰ تواڈا پیار قبول فرمائے، تواڈیاں محبتاں قبول فرمائے۔ تسی ساڈے نال پیار کر دیو فی سبیل اللہ، تسی ساڈے نال محبت کر دیو فی سبیل اللہ، اللہ تواڈے نال پیار کرے، اللہ تانوں اپنی محبت نصیب فرمائے۔ وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔